یہ مناسبت کے حوالے دے نال مسلسل 30 جمعے کو حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دے فضائل، آپ دے مناقب، آپ دی عشق و وفا، آپ دی اثار، آپ دی ہمدردیاں، آپ دی قربانی، اور آپ رضی اللہ تعالی عنہ نے اللہ دے میٹھے محبوب صلی اللہ علیہ وسلم دے اتے سب کچھ وار قربان کر دیتے، مگر محمد عربی دے ساتھ نہیں چھوڑیا۔ وہ خلیفۃ المسلمین دے احوال، آپ دی مبارک حیات طیبہ، آپ دے روشن پہلو سارے واسطے ہدایت دا سر چشمہ ہیں، آپ دی مبارک زندگی سارے واسطے ہدایت دا نمونہ ہے، اسوہ حسنہ ہے، کیونکہ اللہ دے میٹھے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ دنیا والوں ابوبکر او شخص ہے کہ فرمایا جن احسان اتنی ہے میں محمد عربی ساری کائنات دے احسان دنیا دے اتے ادا کیتی وینا، ابوبکر او شخص ہے جن احسان میں محمد عربی دنیا دے ادا نہیں کر سکتا، قیامت والے نے احسان دا بدلہ خود رب العالمین اپنے خط مبارک دن حضرت ابوبکر صدیق کو احسان دا بدلہ عطا فرمے سے۔ تو میرے بھائیو دوستو، انہیں دے روشن پہلو دے وچوں مختلف پہلو، مختلف احوال تیرے سامنے گوشو گزار سابقہ جمعہ اندر تھی چکے ہیں۔ چند احوال ایسے ہیں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی مبارک زندگی جو سارے واسطے ہدایت دا نمونہ ہے، انہیں روشن پہلی دے وچوں سب تو پہلا عمل یہ ہے کہ آپ نے حضرت امیر المومنین خلیفۃ المسلمین دا جرن کر منصب سنبھالے نے، آپ نے مسلم کذاب دے خلاف، اسود عنسی دے خلاف آپ نے اعلان جہاد دا اعلان کیتے، ای مقام دے ہوتے، ای عمل دے اندر، ای لشکر دے اندر حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ کو صحابہ اکرام نے مشورہ دیتے، امیر المومنین حالات درست کہنی، تھوڑی دیر تحمل کر گنو، فرمایا تھوڑی دیر لشکر کو روانہ تھی ان کے پہلے روک لو۔ آپ نے فرمایا اگر سارا کچھ میں قربان کر دیواں محمد عربی صلی اللہ علیہ وسلم دی عزت اور ناموس سے خاطر سب کچھ قربان کر سکتا، محمد عربی صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت تے انچ آونے، فرمایا ابوبکر صدیق برداشت نہیں کر سکتا۔ کون؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دنیا والوں کو پیغام دیتے جن اگر اللہ دی قسم تسا میٹھے محبوب دے نال وفاداری کرے سے جینے سب تو پہلے حضور دے معراج دی تصدیق کیتے، او حضرت ابوبکر صدیق جینے ہجرت دے موقع دے ہوتے اللہ دے میٹھے محبوب دا ساتھ دیتے، او امیر المومنین حضرت ابوبکر صدیق فرمایا کون؟ ابوبکر صدیق جنہیں فرمایا لخت جگر نور نظر بیٹی اما عائشہ صدیقہ محمد عربی صلی اللہ علیہ وسلم نے دلہن بڑی ہے، فرمایا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اپنے بیٹی دا نکاح محمد عربی دے نال کروا سے فخر سمجھتے ہیں۔ کون؟ حضرت ابوبکر صدیق زمانہ حضرت ابوبکر صدیق کو تکلیفہ دیندے رہ گئے، زمانہ حضرت ابوبکر صدیق کو ستیندے رہ گئے، محمد عربی دی خاطر حضرت ابوبکر محمد کو بچیندے رہ گئے۔ کون؟ حضرت ابوبکر صدیق آپ فرمیدن میرے اسلام لانا دا واقعہ بھی بڑا عجیب ہے، فرمیدن ملک شام دے اندر تجارت دی غرض نال گیا، اٹھی کر فرمایا میں رات گزارن، رات دے اندر میں خواب رہ جا پیا کہ فرمایا ایک بندہ میں کو اعلان کرنا کھڑے، فرمایا مکے دے اندر ایک شخص نبی بنتے ہو سے، فرمایا او نبوت دا اعلان کرے سے، فرمایا اے ابوبکر او نبوی دے اتے فرمایا ایمان کے نامی کلمہ پڑھتے مسلمان تھی وجوں، فرمایا ابوبکر فرمایا تو ان دا خلیفہ برسے، فرمایا ان دا یار غار برسے، فرمایا او نبی دے مموس رون دے بعد اللہ تے کو کامیابی عطا فرمائے سن، جنہا او نبی دنیا دے پردہ فرماوے سن اور انہیں بعد اللہ تے کو خلیفہ بڑھا دے سن۔ اللہ دے نبی علیہ السلام نے ایک دفعہ پوچھا ہے ابوبکر تو اسلام نامن دی کیا وجہ ہے؟ میٹھے محبوب نے فرمایا اے ابوبکر تیرے اسلام نامن دی کیا وجہ ہے؟ حضور صلی اللہ علیہ وسلم نے نبوت دے اعلان کی تیرہ تا حضرت ابوبکر صدیق نے سب سے پہلے تصدیق کی تھی، تا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فرمائے
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ تسا اللہ دے نبی بنتے ہوئے میں مسئولت ایمان کرتے آیا. اللہ دے نبی نے ارشاد فرمائے نہیں میں دساما اے ابو بکر تمہیں محمد کی تصدیق سب تو پہلے کیوں کی تھی؟ فرمایا ملک شام دا خواب تھا. فرمایا اس خواب دے اندر تو فرمایا سب تو پہلے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی بشارت کو فرمایا خواب دے عالم نے تو سمجھ کی دا ہوئے سن کی دا ہوئے. واقعی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ خواب دی بشارت دی وجہ کنوئی اللہ نے میرے دل کو نرم کر چھوڑے ہاں. اور صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دنیا والوں جنہیں کو اللہ نے پوری دنیا دے ہوتے کامیابی دا سرٹیفکیٹ عطا فرمائے. کون؟ حضرت معاویہ بن معاویہ انصاری صحابی حضور صلی اللہ علیہ وسلم دے صحابی ہیں. غزوہ تبوک دے اندر فرمایا انہیں نماز جنازہ پڑھے گئے مدینہ دے اندر انہیں دی وفات تھی ہے. تبوک دے موقع دے ہوتے فرمایا حضرت جبرائیل علیہ السلام 70,000 فرشتے دے نال حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش مبارک اچھاتے دن میٹھے محبوب نے غزوہ تبوک دے موقع دے ہوتے آپ دے نماز جنازہ پڑھے. نماز جنازے دے بعد فوراً آپ مدینے دے اندر آگئن جنت البقیع دے اندر آپ مدفون ہیں. اللہ کے نبی نے فرمایا جبرائیل کیا وجہ ہے اتنی اعزاز حضرت معاویہ کو کیوں ملے؟ حضرت معاویہ بن معاویہ بے صحابی ہیں انہیں کو اعزاز کیوں ملے؟ حضرت جبرائیل نے عرض کی میٹھے محبوب حضرت معاویہ او شخص سے جنہا کسرت نال سورۃ اخلاص کو پڑھتا سورۃ اخلاص دی برکت دی وجہ کرو اللہ نے انہیں کو اے مقام عطا فرمائے. جنہا بندہ کسرت نال سورۃ اخلاص پڑھ دے اللہ وال کیا مقام عطا فرمے دن کہ انہیں نماز جنازے دے اندر اللہ دے 70,000 نورانی فرشتے شریک ہاں. رجا میرے بھائی و دوستو اس دنیا دے ہوتے اللہ نے صحابہ کو کامیابی کیڑی وجہ کنو عطا فرمائے. فرمایا صحابہ حضور صلی اللہ علیہ وسلم دے جانی سار وفادار ہن. حضور نے ارشاد فرمایا صحابی قد نجوم بِأَيِّهِمْ اقْتَدَيْتُمْ اهْتَدَيْتُمْ. اے دنیا والو صحابہ میرے ستاروں کی مانند ہے بس تم جس کی بھی پیروی کرو گے ہدایت یافتہ کامیاب کامران ہو جاؤ گے. صحابہ حضور صلی اللہ علیہ وسلم دے جان نثار وفادار غلام ہن اور آپ نے سب کچھ قربانی دا حق ادا کر چھوڑیے اور دنیا دے خطے دے اندر دنیا دے کونے کونے دے اندر آپ نے اللہ دے میٹھے محبوب دا دین پہنچائے اللہ دا پیغام پہنچانے اللہ دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دی تبلیغ کی تیرے. میرے بھائی و دوستو پوری دنیا دے اندر اللہ نے صحابہ اکرام رضوان اللہ تعالی علیہم اجمعین کو اللہ نے العزت والمقام والکامیابی عطا فرمائیے. کون صحابہ جنہیں دے بارے اللہ دا قرآن دے رضی اللہ عنہم ورضوا عنہ. دنیا والوں ایسی جماعت جنہیں کن اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی. کون صحابہ اللہ دا قرآن دے اولئک هم المفلحون اولئک هم الراشدون. ان صحابہ دے وچوں سب تو پہلے جی کو اللہ نے مقام دے بلندی عطا فرمائیے وہ حضرت ابو بکر صدیق سید. وہ کہنے صحابی ہوں جنہیں کو سب تو پہلے اعزاز اکرام اور کامیابی عزت بخشی انبیاء دے بعد افضل البشر بعد الانبیاء افضل البشر وہ حضرت ابو بکر صدیق سید.